الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک پڑھیے سارے دوست. گرامی قدر حضرات، آج جڑے دوست کھڑے ہو، ہاں جی ٹھیک ہو گیا، اگر بیٹھ جاؤ تسی دوست سارے تشریف لے آؤ تے آ جڑے بندے گلاں کردے ہو پے کہ گلاں کیوں کرن دے؟ ہاں جی وہی پڑھاں گے، لیکن ہون تے پڑھنی اوکھی ہو گئی ہے نا جی. اے جتنے بھی دوست بیٹھے ہو تسی اپنی گلاں چھڈ کے ادھر میرے ال توجہ کرو، کیونکہ یہ محفل دا ادب نہیں ہے کہ محفل کسی ایم پی اے ایم این اے کچھ جرنیل دی نہیں، یہ نبیاں دے امام دی ذکر دی محفل ہے. یہ ادب نہیں کہ تسی اپنی گلاں کردے رہو، نہ تا پڑھن والے بھی نہ تا پڑھی جان تسی پھر بھی گلاں کرو، خطیب بیان کری جائے تسی پھر بھی گلاں کرو، یہ ادب نہیں. جتنا بھی مؤدب ہو کے بہو گے گل بھی سمجھ چاہے گی، لطف بھی آئے گا تے ثواب بھی اللہ عطا فرمائے گا. محبت نل، عقیدت نل، شوق نل، ذوق نل درود پاک پڑھو ایک باری باواز بلند تے اس عقیدت نہ پڑھو اسی پڑھنے ہاں نبی پاک سن دے بھی پہنے، مصطفیٰ اپنے غلامانوں پہچان دے بھی پہنے. محبت نہ پڑھیے ذرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ. محبت نہ ایک باری قسم توڑ دیو پڑھو ذرا صلی اللہ علیہ یا سامنے ہو اگر روئے خیر البشر، سامنے ہو اگر روئے خیر البشر، سامنے ہو اگر روئے خیر پڑھ لو گے انہاں کے. ہاں جڑی آیت پڑھی ہے نا ترجمہ تے پھر اس تو بعد چھٹی، پھر اگلے جلسے تے تشریح کران گے. دی کی خیال ہے؟
محبت نہ ذرا سامنے ہو اگر روح خیر البشر پھر عبادت کا کتنا مزہ آئے گا دل میں ہے آرزو وہ جو ہو روبرو دل میں ہے آرزو وہ جو ہو روبرو پھر تلاوت کا کتنا سارا نہیں پڑھ سکتے صرف ایو یاکھو مزہ مزہ ویسے ایس ویلے بھی اس ٹائم وچ بھی بندہ مزے نہ سنے تے مزہ لوے مصطفیٰ دی نعت دا تے بڑی گل نہیں ویسے توجہ ہے جی اے ویسے پیچھے ربیع الاول لنگ کے گیا نا تے میں آنا سا یا اللہ ہے کہ ربیع الاول وچ کوئی بھی محفل لیٹ نہیں ہوئی تو اتو آواز آئی میرے نبی دیا غلامہ محلائیں چاؤن والی محفل ساریاں دی کسر کٹے گی سارا نہیں صرف ایو یاکھو مزہ ہونتے آئے گا ہی مزہ سامنے ہو اگر روح خیر البشر پھر عبادت کا کتنا مزہ آئے گا دل میں ہے آرزو وہ جو ہو روبرو دل میں ہے آرزو وہ جو ہو روبرو پھر تلاوت کا کتنا آئے گا مجھ کو ایسے ہی بیمار رہنے دو تم سبحان اللہ نہ دوا چاہیے نہ شفا چاہیے مجھ کو ایسے ہی بیمار رہنے تو تم نہ دوا چاہیے نہ شفا چاہیے میری لینے خبر آقا آئے اگر میری لینے خبر آقا آئے اگر پھر عیادت کا کتنا مزہ آئے گا سامنے ہو اگر روح خیر توجہ سر پہ صدیق آنکھوں میں عثمان ہو سبحان اللہ دھڑکنوں میں عمر جان میں جان ہو علی سر پہ صدیق آنکھوں میں عثمان ہو دھڑکنوں میں عمر جا ہو علی ہے سبھی معتبر ہم سفر ہو اگر ہے سبھی معتبر ہم سفر ہو اگر پھر رفاقت کا کتنا آئے گا سامنے ہو اگر روح خیر البشر توجہ بولے ابن علی کربلا میں سنو
گھر لٹانا بھی ہے، سر کٹانا بھی ہے۔ اسی جناب محفل چ بہ رہی ہے ساری رات، سویرے فجر ہی نہ پڑھیے۔ توجہ توجہ، بولے ابن علی کربلا میں سنو، گھر لٹانا بھی ہے، سر کٹانا بھی ہے۔ بولے ابن علی کربلا میں سنو، گھر لٹانا بھی ہے، سر کٹانا بھی ہے۔ جب ہو سجدہ ادا، سامنے ہو خدا، جب ہو سجدہ ادا، سامنے ہو خدا، پھر شہادت کا کتنا مزہ آئے گا، سامنے ہو گئے روح خیر البشر۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بات آقا نامدار مدنی تاجدار حبیب پروردگار شب اسرا دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء خاتم الانبیاء ختم الانبیاء سرتاج الانبیاء ہادی کل دانائے سبل ختم الرسل شاخ فخر آدم و بنی آدم شفیع امم رسول اکرم جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ و اصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد پیر طریقت رہبر شریعت پیر سید مقبول حسین شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ اور پیر سید محمد انور شاہ حسین بخاری دامت برکاتہم العالیہ اور مقتدر علماء کرام نعت خانہ شیریں لسان اور محفل دی جتنی بھی انتظامیہ ہے بھائی محمد اکرام محمد شباز صاحب اور جتنے بھی انجمن عاشقان مصطفیٰ عاشقان رسول دے جتنے بھی انتظامیہ والے دوست نے اور جتنے بھی دوست احباب ایس ویلے تک بیٹھے ہو سارے انو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ لو جی ہونا جڑے سٹیج دے بیٹھے نے اے بیٹھے ہی رویا جے کی خیال ہے کیوں جناب اے ہلیا جناب تے باقی جڑے بندے سامنے بیٹھے دے جنہ آنی جانی لائی ہے بڑی مہربانی جے اے آنی جانی مکا دین تے بہ جان کیونکہ نعتاں جڑیاں اسی سن دے ہی رہنے ہیں ساڈیاں سنیاں دیاں محفلاں اے فلاں پہ اس تو ہی ہو جاندیاں کہ مولوی نو ٹائم ادوں لبدا جدو ادھی عوام سو جائے یا ادھی ٹر جائے انجی ہے تو ماشاءاللہ سونی محفل ہے جنہ دوست احباب کروائی ہے دعا کرو اللہ تعالیٰ انہاں دی اس کاوش نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ بغیر کسی لمبی چڑی تمہید دے چونکہ وقت کافی ہو گیا تک ترجمہ سماعت کرو جڑے الفاظ جناب دے سامنے تلاوت کیتے نے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا تبارک الذی نزل الفرقان، اللہ فرماندہ ہے برکت والی یہ او ذات جن نے نازل کیتا فرقان۔
یعنی قرآن برکت والی او ذات جن نے کی نازل کیتا ہے؟ بولو کدے تے نازل کیتا ہے؟ اگے اللہ فرماندا علی عبدہ، اپنے خاص بندے تے کیوں نازل کیتا ہے یا اللہ فرماندا ہے لیکون للعالمین نذیرا۔ اللہ فرماندا اساں تاں نازل کیتا ہے کہ اے دے نال، اس قرآن دیا ایتاں دے نال میرا حبیب ڈر سنا سکے۔ یا اللہ کنہ نو؟ اللہ فرماندا سارے جہاناں نو۔ کنہ نو؟ سبحان اللہ، اس تو بھی ہولی آکھو متے روٹی نہ لبے تو انو۔ کنہ نو ڈر سنائے؟ بولو ذرا کنہ نو؟ سارے جہاناں نو۔ اے ہن پاویں بولو پاویں نہ بولو، تقریر سے میں کاری لینی اوکھیاں سوکھیاں۔ توجہ، اللہ فرماندا ہے اے دے نال میرا حبیب سارے جہاناں نو کی سنائے؟ ڈر کی ڈر سنا سکے۔ گرامی قدر حضرات، قرآن اے دی بڑی بہار ہے، قرآن دیاں بڑیاں برکتاں نے۔ حضرت شداد بن اوس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ رات نو سون لگیاں، کدوں؟ رات نو سون لگیاں، یہ ہن پلے بن کے لے جایا جے گلاں۔ توجہ، قرآن پڑھ ہے یا رسول اللہ ایک سپارہ؟ آقا فرمایا نہیں، ایک آیت پڑھ ہے یا ایک سورت پڑھ ہے، یا دو آیتاں پڑھ ہے، یا سورہ قل ہو اللہ پڑھ ہے۔ پڑھ کے اپنے بستر تے سو جاندہ ہے تے اللہ تعالیٰ ایک فرشتے دی ڈیوٹی او دے کو لا چھڑ دے۔ فرشتیاں اے بندہ اوے جڑا قرآن پڑھ کے سوتا ہے، اے بندہ اوے جڑا قرآن پڑھ کے سوتا ہے۔ تے یا اللہ میری کی ڈیوٹی ہے؟ اللہ فرماندا ہے اے دی منجی کول کھلو جا، جنی دیر تک اے سوتا ہے کوئی زریلا جانور اے دے نیڑے نہ لگے، کوئی زریلا جانور اے دے نیڑے نہ لگے۔ انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ مصطفیٰ کریم نے فرمایا، جس گھر دے اندر قرآن پڑھیا جاندہ ہوئے اوتھے اللہ دیاں رحمتاں دا بھی نزول ہوندا ہے، اللہ دیاں برکتاں دا بھی نزول ہوتا ہے۔ تے جس گھر وچ قرآن نہیں پڑھیا جاندا اونوں گلاب چ بلیٹ کے او اُتے ریل تے رکھیا ہے، ریل دے اُتے رکھیا ہے، مہینہ دو مہینے لنگ ہے، کٹا پیا اُتے، قرآن نہیں کھولیا جاندا۔ اس گھر وچوں اللہ دیاں رحمتاں نو بھی اٹھا لیتا جاندا، اللہ دیاں برکتاں نو بھی اٹھا لیتا جاندا ہے۔ تے جے چاہنا گھر وچ برکتاں ہون تے پھر رب دے قرآن دی تلاوت کریا کر۔ توجہ رکھیا جے، قرآن بڑی بہار ہے قرآن دی۔ قرآن میں بھی پڑھنا، قرآن قبلہ شاہ صاحب بھی پڑھ دینے، قرآن میری امت دے عالم دین بھی پڑھ دینے، میرے نبی دی امت دے عالم دین بھی قرآن پڑھ دینے، میرے مسلک دے عالم قرآن پڑھ دینے، پیر پڑھ دینے، مفتی پڑھ دینے، فقیر پڑھ دینے، درویش پڑھ دینے۔ توجہ، لیکن اونا مولویاں نالوں، اونا مولویاں نالوں او عام بندے اگے لنگ گئے جنہ قرآن پڑھیا تے دل وچ مصطفیٰ دی محبت رکھ کے پڑھیا۔ قرآن انہاں بندیاں نو فائدہ نہیں دیندا جنہ قرآن بھی پڑھیا تے نبی پاک تے تنقیس کیتی ہے۔ نا جے بندہ قرآن پڑھے تے اکھاں تو بغض دی پٹی لا کے دل وچ مصطفیٰ دی محبت رکھ کے پڑھے۔ بس دو باتاں کرنیاں نے کہ قرآن دی کنی کا بہار ہے۔ توجہ نہ سنیا جے، اینا موضوع جڑا میرے ذمہ لایا ہے، توجہ۔
برے صغیر پاکو ہند دے اندر اے جڑا ساڈا برے صغیر ہے نا، اے دے اندر جدوں مغلیہ سلطنت دا جدوں اختتام ہویا ہے، انگریز حکومت آئی، لکھنؤ شہر دے اندر اینا ایک کمشنر متعین کیتا۔ ایک قرآن دی عظمت دی گل لگا دسن تاریخی لحاظ نہ توجہ نہ سنیا جے۔ ہن او جڑا کمشنر سی قادری صاحب، او کمشنر سی انگریز تے اس ٹائم جڑی بولی جاندی سی او سی فارسی زبان، فارسی انہوں آندی نہیں سی۔ انہیں کیا بھائی کوئی انج دا بندہ لبو جڑا مینوں فارسی پڑھائے کرے سکھائے کرے۔ بندے کٹھے ہو گئے، انہاں کہ جناب او فلانے محلے چ ایک مولوی صاحب رہندے نے، مولوی صاحب دا نام ہے ملا سراج الدین، عمر بڑی وڈیری ہے تے جناب او فارسی بڑی پڑھدا ہے۔ او انگریز کہن لگا سدو مولوی نو، مولوی صاحب آ گیا، گل بات ہوئی، انہیں کہا جی میں فارسی پڑھاواں گا تانوں، کدوں آؤ گے؟ مولوی صاحب کہن لگے میں روزانہ اثر پڑھ کے تیرے گھر وچ آواں کراں گا تے تینوں فارسی پڑھاواں کراں گا۔ ہن مولوی صاحب اثر پڑھ کے آنا، مغرب تک اس کمشنر نو فارسی دی تعلیم دینی، مغرب دی نماز پڑھنی اس کمشنر دے گھر وچ، تے مغرب تو لے کے عشاء تک او دے گھر وچ بہ کے رب دے قرآن دی تلاوت کرنی۔ مولوی صاحب نے وقت گزردا جا رہے ہیں، ہن روز مولوی صاحب آن کرن، اثر دی نماز پڑھ کے اثر تو مغرب تک کمشنر نو پڑھان کرن فارسی، تے مغرب دی نماز او دے گھر وچ پڑھن، تے مغرب تو لے کے عشاء تک کی کرن؟ انج نہیں بولو ذرا، کی کرن؟ ملا سراج الدین عمر وڈیری ہے، تاریخ وچ آندا ہے رب کائنات نے آواز دے اندر ایک بڑا درد رکھیا ہے، بڑا سوز رکھیا، بڑا لطف رکھیا ہے۔ ملا سراج الدین ہر روز اثر تو لے کے مغرب تک اس کمشنر نو فارسی دی تعلیم دینی، تے مغرب دی نماز او دے گھر وچ پڑھنی، مغرب تو لے کے عشاء تک او دے گھر وچ بیٹھ کے رب دے قرآن دی تلاوت کرنی۔ ان سجنا وقت گزردا جا رہا، وقت گزردیاں ایک دن ملا سراج الدین اس کمشنر دے گھر وچ بیٹھ کے رب دے قرآن دی تلاوت کردے پے نے۔ ملا سراج الدین نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، ملا سراج الدین جدو بسم اللہ پڑھیے، او جڑا انگریز کمشنر ہے او دی نوجوان لڑکی اس دروازے دے اگوں لنگی ہے، جدو اس لڑکی دے کنا دے اندر جدو بسم اللہ پڑھن دی آواز آئی ہے، اس کمشنر دی لڑکی دے قدم اٹھ دے رک گئے، لڑکی رک گئی، انج کن لا کے قرآن سن لیے۔ ملا سراج الدین پڑھدا ہے، آندا الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان اس لڑکی دے اٹھ دے قدم رک گئے نے، لڑکی دے جدو اٹھ دے قدم رکے نے، ملا سراج الدین قرآن پڑھدیا جدو اس آیت پہ آیا ہے، ملا سراج الدین پڑھدا ہے، آندا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔
ملا سراج الدین نے جدو تلاوت بند کی لڑکی اپنے گھر وچ کمرے وچ چلی گئی رات دا ٹائم ہے لڑکی اپنے بستر تے لیٹی ہے اپنے دل وچ خیال کر دیے آندی ہے جس نبی تے نازل ہون والا قرآن او دا امتی ایڈا سونا پڑھدا ہے پھر خدا ہی جاندا ہے اے دا نبی کڈا کو سونا پڑھدا ہوئے گا جدا امتی ایڈا سونا قرآن پڑھدا ہے ایڈا نبی آپ کڈا کو سونا قرآن پڑھدا ہوئے گا ہن لڑکی دی رات لنگی ہے اگلے دن جدو صبح دن چڑھیا ہے وہ کمشنر ٹیبل تے آ کے بیٹھا کھانا کھان واسطے وہ دی بیوی بھی آ گئی وہ لڑکی بھی آ گئی لڑکی بول کے آندی ابا جان ایک گل کرنا چاہنی ہاں وہ کمشنر بول کے آندا بول بیٹی کی کہنا چاہنی ہے لڑکی بول کے آندی ابا جی میرا دل کردا ہے جس مولوی کولو تسی تعلیم فارسی دی پڑھدے ہو میرا دل کردا ہے میں بھی اودے کولو فارسی دی تعلیم پڑھا انگریز بول کے آندا ٹھیک ہے بیٹی اے تو چنگی ہور گل کیڑی ہے اج شام نو تم ہی آ جائی ہن لڑکی بھی آ گئی او کمشنر بھی آیا ہے جدو کمشنر پڑھ کے ٹر گیا تے لڑکی مولوی صاحب نو بول کے آندی ہے مولوی صاحب کل میں سنیا ہے جس نبی دا تسی قرآن پڑھ دے ہو کیا تھوڑے نبی دی سیرت کوئی کتاب بھی ہے وے ملا سراج الدین بول کے آندا کیوں نہیں بیٹی ایک نہیں درجنہ کتاباں میرے نبی دی سیرت تے لکھیاں جا چکی ہے لڑکی بول کے آندی ہے مولوی صاحب میرا دل کردا ہے ایک کتاب مینوں بھی دے دو میں تھوڑے نبی دی سیرت دا مطالعہ کرنا چاہنی ہاں ملا سراج الدین بول کے آندا ٹھیک ہے بیٹی کل تینوں کتاب مل جائے گی ہن جدو اگلا دن آیا ہے ملا سراج الدین نے ایک کتاب لڑکی نے پیش کی تھی لڑکی کتاب لے کے کمرے وچ چلی گئی ہن توجہ نہ سنیا جے قرآن دی عظمت کی ہے قرآن دی بہار کی ہے رات دا ٹائم لڑکی کمرے وچ بیٹھے تیرے تے میرے کریم نبی دی سیرت پڑھدی ہے جویں جویں سیرت پڑھدی جاندی ہے دل وچ مصطفیٰ دی محبت اتردی ہی جاندی جویں جویں قرآن پڑھ دیئے دل وچ مصطفیٰ دی محبت اتر دی جاندی ہے جویں کتاب مکی کتاب بند کر کے آندی یا اللہ گواہ رہی جس نبی نو تو کائنات چٹورے ہیں نا میں کلمہ لگی ہو تیرے نبی دا پڑھنا اچھا ہن آپ ہی گلنا کر دی آندی یا اللہ تو گواہ ہے میں کلمہ پڑھے یا تیرے حبیب نو پتہ ہے اگلا دن جدو آیا نا لڑکی آ کے بہ گئی مولوی صاحب کو او دا باپ بھی بیٹھا جدو اٹھ کے گیا نا تو لڑکی بول کے آندی مولوی صاحب میں راتی کلمہ پڑھے ہے بولے آج بالکل نہ متے کو پھڑ کے لے جائے میں راتی کلمہ پڑھے ہے تے میرے کلمے دا گواہ کوئی نہیں اللہ دے رسول تو علاوہ تے میں چاہنی ہاں ایک واری تسی بھی پڑھا دے ہو میرے کلمے دا کو گواہ بن جائے ملا سراج الدین کلمہ پڑھایا وقت گزریا گزردیاں ایک دن وہ لڑکی پڑھنے واسطے نہ آئی دوجے دن بھی نہ آئی تریجا دن جدو آیا نا لڑکی نہ آئی تے مولوی صاحب وہ جڑی کارج کام کرنا لی سی نا انہوں آندے نے بیٹی پڑھن نہیں آندی انہیں کہا جناب میں بھی تواڈے والی آ رہی سا بچی دی طبیعت ٹھیک نہیں تے انہیں آکھیا جدو شام نو جاؤ نا میرے ابے نو پڑھا کے تے مینوں مل کے جاوے آ جائے ہن توجہ نہ سنیا جے کلیجے تے ہاتھ رکھ کے اے گلاں ہی سنن والیاں نے مولوی صاحب آئے لڑکی نے کیا مولوی صاحب بہ جاؤ مولوی صاحب بہ گئے لڑکی کہنے لگی مولوی صاحب مینوں لگدا میرا ٹائم آ گیا تے مینوں کلمہ میں پڑھیا ہے تسی جان دے ہو رب جان دے او دا حبیب جان دے تے مینوں دکھ اے لگا جدوں میں مر جانا ہے نا تے میرے باپ نے اپنے عیسائی مذہب دے مطابق مینوں غسل کفن دے کے
تے इन्हां ईसाइयां दे कब्रस्तान च दफन कर देना है। ते मैं चाहनी ए वां जदों मेरा अब्बा मैनू करके दफन आ जाए, तुसी रात नूं मेरी लाश कढ़िया जे कबर चों, कढ़ के ते मुसलमानां दे कब्रस्तान च दफन कर छड़िया जाए। बड़ा औखा मामला सी। मौलवी साहब कहने लगे बेटी ये काम बड़ा औखा है। लड़की आंदी मौलवी साहब कुछ नहीं मंगदी, सिर्फ इहो ही तमन्ना है। मुल्ला सिराजुद्दीन कहने लगा ठीक है बेटी। मुल्ला सिराजुद्दीन टुर गया है। हुन लड़की कदे सज्जे बेंदी है, कदी खब्बे बेंदी है, अखां विचों अथरुआं दी लड़ी लगी है। लड़की बोल के आंदी आंदी नीली छतरी दिया मालका नेकी नहीं कीती, बेशक हाँ मुजरिम उम्मती यार दा समझ के बरी कर गई, पल सुख गई आस उम्मीद वाली, पाके मीर रहमत आदा हरी कर गई। हुन लड़की कदी सज्जे वेंदी है, कदी खब्बे वेंदी है। थोड़ी देर तो बाद जब लड़की की रूह निकल गई है, उस कमिश्नर ने अपनी लड़की को ईसाई मजहब के मुताबिक गुस्ल दिता, कफन दिता। उन्होंने जब कफन किया है, मुल्ला सिराजुद्दीन अपने बेलिया दे विच आया, आके अपने बेलिया को सारी गल बयान की है। यार बेली बोल के आंदे ने मौलवी साहब जे सानू सवेरे दस दे हंसी कुछ कर सकते सा, हुण असीं की कर सकते हैं। मुल्ला सिराजुद्दीन बोल के आंदा हुण ओदी कबर पुटने आ, ओदी लाश नूं कबर विचों कढ के मुसलमानां दे कब्रस्तान विच दफन करने आ। हुण मुल्ला सिराजुद्दीन अपने बेलियां नूं नाल लैके चलदियां जदों लड़की दी कबर ते आया है, रात दा टाइम है, जदों लड़की दी कबर पुट्टी है, जदों मिट्टी पिछे कीती है, जदों मुंह वाले पासे जदों फट्टा लाया है, वो जेड़े बंदे करीब खड़े सन जिन्ना मुंह वाले पासों फट्टा लाया, मुल्ला सिराजुद्दीन ने जदों देखिया है, मुल्ला सिराजुद्दीन दी चीख निकली है। बेली बोल के आंदे मौलवी साहब की होया है? मुल्ला सिराजुद्दीन बोल के आंदा यार मैं दिने अपनी इन्हां अखां ना देखिया है, इस कबर दे अंदर ते कमिश्नर दी लड़की नूं रखिया सी, लेकिन एदे विच लड़की कोई नहीं, एदे विच ते बंदा लेटिया होया है। कमिश्नर दी लड़की किथे गई है? एक विचों बंदा बोल के आंदा मैनू भी विखाओ ये बंदा कौन है? वो जदों बंदा अगे होया है, अगे हो के देख के आंदा मौलवी साहब ए जेड़ा बंदा कबर विच लेटिया है, ए नाल दा पिंड जेड़ा बंकीपुर उथों दा रहण वाला ए चौधरी है, एदा नाम मिर्जा है, उथों दा रहण वाला नवाब है। मुल्ला सिराजुद्दीन बोल के आंदा रब दी इज्जत दी कसम आंदा जे लड़की दी कबर दे अंदर मिर्जे दी लाश है ते फिर मिर्जे दी कबर दे अंदर लड़की दी लाश होएगी। चलो उथे जाके पता करने आन। हुण उन्हां कीता कि ये कबर बना के उत्ते मिट्टी पा के सुबह जदों दिन चढ़िया है बंकीपुर पिंड दे अंदर आए, आके आंदे असां मिर्जे नूं मिलना है। उन्हां आख्या ओ ते कल मर गया है। मुल्ला सिराजुद्दीन कहन लगा ओदी कबर किथे वे? उन्हां आख्या ओ फलाने कब्रस्तान विच ओदी कबर बनी हुई है। मुल्ला सिराजुद्दीन चलदियां कबर दे करीब आया, आके निशानी रखी है, वापस तुर गया है। रात पई है, अपने बेलियां नूं लैके कबर पे आया, आके जदों कबर पुट्ठी है, जदों मुंह वाले पासों फट्टा लाया है, मुल्ला सिराजुद्दीन दे पैरां थल्लों ज़मीन निकल गई है। देखदा कि ये कबर दे अंदर लड़की दी लाश कोई नहीं, उस कबर दे अंदर एक अरबी बंदा लेटिया होया है। मुल्ला सिराजुद्दीन दियां चीखां निकल गईयां। मुल्ला सिराजुद्दीन ने कबर बनाई है, इंज करके नजर अपनी आसमानां वल चुकी, अर्ज कीती नीली छतरी दे मालिका ओ लड़की किथे गई है जेड़ी तेरे कुरान नाल मुहब्बत करदी सी, तेरे नबी दे फरमान नाल मुहब्बत करदी सी। असां मिर्जे दी कबर पुट्ठी है, एदे विच अरबी बंदा लेटिया होया, असीं लड़की दी कबर पुट्ठी है, ओदे विच मिर्जा लेटिया होया, लड़की किथे गई है? हुण सजना कबर बना के
الدین اپنے بستر سے آ کے لیٹیا تے دل وچ یہ خیال کردا او لڑکی کتھے گئی ہے، او لڑکی دی لاش تے قبر وچ ہے ہی کوئی نہیں۔ اے سوچدیا ملا سراج الدین دی اکھ لگی ہے، ادھر اکھ لگی ہے، خواب وچ دیکھدا کی ہے جنت الفردوس ہے، جنت الفردوس دے اندر او کمشنر دی لڑکی چل دی آندی ہے، نالے لبا تو پڑھ دیے آندی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ جنت الفردوس دے اندر وہ کمشنر دی لڑکی چل دی آندی ہے، نالے لبا وچوں قرآن دیاں آیاتاں دا ورد جاری ہے۔ ملا سراج الدین بول کے آندا لڑکی اسا تیری قبر پٹی ہے، وچوں بنکی پور پنڈ دا مردا نکلیا، اسا مرزے دی قبر پٹی ہے، وچوں عربی بندہ نکلیا، تو کتھے گئی ہے؟ لڑکی دی گل سنیا جے، لڑکی بول کے آندی ہے مولوی صاحب رب دی عزت دی قسم جدن میں مریام ادن دو بندے اور فوت ہوئے نے، ایک بنکی پور پنڈ دا رہن والا مرزا سی، ایک مدینے وچ رہن والا عربی بندہ سی۔ ملا سراج الدین کہنے لگا بیٹی ٹھیک ہے لیکن تیری قبر دے اندر مرزا کیویں آیا، مرزے دی قبر وچ عربی بندہ کیویں آیا، گل سمجھ وچ نہیں آئی ہے۔ لڑکی بول کے آندی ہے مولوی صاحب اے جڑا بنکی پور پنڈ دا رہن والا جڑا مرزا ہے سی چودھری ہے سی نواب لیکن ہے بڑا چبل سی، آندا سی عیسائی بھی چنگے نے، عیسائیاں نہ پھر ٹر لیا کرو۔ جدوں اے مریا ہے رب کائنات نے فرمایا فرشتیوں مینوں دوگنی پالیسی والا بندہ چنگا نہیں لگدا، اے بھاویں مسلماناں دے قبرستان وچ دفن ہویا، انج کرو ایدی لاش چکو، ایدی لاش چک کے عیسائیاں دے قبرستان وچ سٹ چھڈو۔ مولوی صاحب بول کے آندے نے بیٹی تے او عربی بندہ کیویں آیا؟ لڑکی بول کے آندی ہے مولوی صاحب اے بندہ رہندا تے مدینے وچ سی لیکن مدینے تو حکارت دی نظر نال ویکھدا سی، آندا سی میرا دل کردا ہے میں ہندوستان وچ ہی رہواں، میں اوتھے ہی جیواں اوتھے ہی مراں۔ اے بندہ جنت البقیع وچ جدوں دفن کیتا ہے رب کائنات نے فرمایا فرشتیو اینو جنت البقیع وچوں چکو، اینو چک کے پردے صغیر وچ سٹ دیو۔ مولوی صاحب بول کے آندے نے بیٹی پر تو کتھے گئی ہے؟ ہن سنیا جے جڑا رب دے قرآن نال محبت کردا ہے، لڑکی بول کے آندی ہے مولوی صاحب رب دی عزت دی قسم بھاویں مینوں عیسائیاں دے قبرستان وچ دفن کیتا گیا ہے، ادھر جدوں مٹی پا کے میرے گھر والے واپس آئے نے رب نے اپنے فرشتیاں نو حکم دیتا فرشتیوں اے لڑکیوں وے جن نے میرے حبیب دا کلمہ پڑھیا ہے، میرے حبیب دے قرآن نال محبت کردی سی، اے دی میت چکو چک کے مدینہ طیبہ جنت البقیع وچ سٹ چھڈو۔ اے عظمت ساری قرآن دی کا دی آ جڑا اسی پڑھ دے نہیں نا کی خیال ہے؟ سویرے سویرے ڈیریاں دے اتے اخبار تر جاندے نے تے کٹھ ہو جاندہ ہے ادھے گھنٹے تو بعد بڑی توجہ نہ اخبار پڑھی جاندی ہے۔ میں کیا کدی اینی لگن نال سویرے اٹھ کے رب دا قرآن پڑھیا ہوئے نا تے پھر ویکھ اللہ کرم دیاں بارشاں دا نزول کی میں فرما چھڑ دا ہے۔ مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو قرآن پڑھن والا بندہ جدو جاندا نا قبر وچ ادھر لوکی مٹی پا کے واپس آندے تے رب زمین نو آندا جاننی ہے کون آیا تیرے چ، جاننی ہے کون ہے یا اللہ کون ہے؟ اللہ فرماندا ہے اے اوے جڑا قرآن پڑھن والا سی۔ کی پڑھن والا سی؟ بس چھڈن لگا میں کی پڑھن والا سی؟ قرآن پڑھن والا سی۔
تو یا اللہ میرے لیے کی حکم ہے؟ اللہ فرماندا ہے جنی دیر تک اے ہن پیا نا ایتھے اے دے وجود نو نہیں ہو کھانا، اے دے جسم نو تانوں میں لگدا کھا لیا ہن اگلی گل میں نہیں کردا کنا کھا لیا کی خیال ہے جی؟ خدا دیو بندیو دوجے بندے جڑے نا اے والے دوجے ایک کیوں اگے جاندے نے؟ انہاں دی محفلاں کدی ویکھے ایڈی لیٹ ہوئیاں؟ اے علماء بیٹھے نے 11 بجے دعا تے جدو 2 بجے تک عوام بہ رہنا تے کی انہاں سیرت دا درس سن کے کی یاد رکھنا ہے؟ اے ہون تے میں تکا ہی کرن ڈیا، میں نہ چلو کہ جڑا کو ادھا گھنٹہ لنگ جائے، کی خیال ہے؟ سادات اکرام بیٹھے نے، بزرگ بیٹھے نے، امام مسجد بھی کچھ بیٹھے نے، علماء بھی بیٹھے نے، تے پھر تسی کون جی اللہ اللہ جی؟ عظمت قرآن تے عظمت صاحب قرآن، قرآن پڑھو برکتاں ہی برکتاں ہو جان گیاں۔ ان ایک گل چھوٹی جی عظمت صاحب قرآن دی کی خیال ہے؟ بس ایک کوئی گل کرنی ہے کہ مصطفیٰ دی عظمت کی ہے؟ بندے تے بندے رہ گئے، جانور بھی مصطفیٰ نہ کی میں محبت کر دے سن۔ چشتی صاحب توجہ رکھے آجے، نبی کریم بیٹھے سن مسجد نبوی شریف دے اندر، تے میرے کریم نبی نے صدقے دے فضائل بیان کیتے، کہاں دے؟ صدقے دے فضائل۔ اچھا اینی دیر نہ فضائل بیان کر دے پیسن مصطفیٰ تے مسجد نبوی شریف دے بوے اگوں ایک بندہ لنگن ڈیا تے ہاتھ وچ اونے انج کر کے نا ڈانچی دی انج مہار پھڑی انج کر کے، او دے کناں جدو آواز آئی تے او بھی روک گیا، بڑا مالدار سی۔ اونے جدو صدقے دے فضائل سنے نا تے کہنے لگا یا رسول اللہ اونٹھنی میں صدقہ کیتی، اے اونٹھنی بولو اونٹھنی صدقہ کیتی۔ اچھا او دے کے ٹر گیا، میرے نبی فرمایا عمر، آقا کی حکم ہے؟ فرمایا عمر اے اونٹھنی جڑے بندے دے حصے وچ آئے نا انہوں پیسے دے دیں تے اے اونٹھنی لے کے میری ویلیے چ بن دیں۔ توجہ بڑی مزے دی بات ہے، پہلی واری لگا میں بیان کرن، آج میں دے تواڈے منہ نے نا مینوں ترس آن ڈیا ہن تواڈیاں نیندراں ویکھ کے، ترس آن ڈیا تاں میں یہ گل لگا سنان۔ توجہ سرکار فرمایا اینو ویلیے چ بن دیں، ٹھیک ہے یا رسول اللہ۔ اچھا وہ جدے حصے آئی عمر بن خطاب انہوں پیسے دیتے اونٹھنی لے کے تے آ گئے، یا رسول اللہ آ گئی، آپ نے فرمایا جتھے جانور بجے نے نا اوتھے بننے ہاں۔ ہن سجنا وقت گزرے آئے، میرے کریم نبی تہجد دا ٹائم ہے، مصطفیٰ کریم چل دیاں جدوں حویلی دے قریب تو گزرے نے، او ڈاچی روز نبی کریم والو بیندی ہے، مصطفیٰ والو بیندی ہے۔ ایک دن نبی کریم گزر دے جا رہے سن، ڈاچی بول کے آندی ہے السلام علیکہ یا زین العالمین۔ نبی کریم نو کہندی اے جہانہ دی زینت تھانو سلام ہوئے۔ میرے کریم نبی نے فرمایا وعلیک السلام۔ ڈاچی بول کے آندی ہے سرکار ایک منٹ ارایا جے گل کرنی ہے، آندی سرکار ایک گل کرنی ہے، قریب آیا جے۔ میرے کریم نبی جدو ڈاچی دے قریب آئے، ہن ڈاچی نبی کریم دا مکھڑا بیندی جاندی ہے، مصطفیٰ دا چہرہ بیندی جاندی ہے۔ عارفہ دے سلطان نے جدو اے روایت پڑھی ہے، عارفہ دے سلطان نے قلم چکیا ہے، آپ نے قلم چکیا تے لکھیا، آپ فرماندے نے ڈاچی بول کے آندی ہے رخ محبوب دا خانہ کعبہ جتھے عاشق سجدے کرتے اور تو زلفا
زم جتوں گھٹ پیا سے بھر دے اور میاں باہو کی جانا مکے جے حج ہوے وچ گھر دے میرے کریم نبی چل دیا جب ڈاچی دے قریب آئے نے ڈاچی نبی کریم دا چہرہ پہندی جاندی ہے میرے کریم نبی نے فرمایا بول کی کہنا چاہنی ہے ڈاچی بول کے آندی ہے آقا اگر اجازت دے وہ میں اپنی زندگی دا ایک واقعہ سنانا چاہنی ہوں میرے نبی نے فرمایا بول تینوں اجازت دیتی گئی ڈاچی بول کے آندی ہے لجپالا کا تھوڑے آن تو پہلا میں ایک یہودی دن کول زندگی گزار دی پیسا آقا ایک دن میں اتھو رسا توڑا کے آقا جنگل وچ چلی گئی تے میں جنگل وچوں چوگنی ہاں تے میرے دل وچ ڈر بھی لگدا مینوں خیال آوندا کدھرے جنگل دا کوئی جانور مینوں نقصان نہ دے کدھرے کوئی درندہ مینوں نقصان نہ دے میرے نبی نے فرمایا پھر ڈاچی بول کے آندی آقا میں ایک دم اپنا سر چکیا ہے تے میں چاچ پھیرے دیکھیا ہے جنگل دے درندے کھڑے سن تے جنگل دے درندے بول کے آندے نے او جنگلی درندے اس ڈاچی دے نیڑے نہ جایا جے اے ڈاچی اتے آخری نبی بہن والا اس ڈاچی دے اتے نبیاں دا امام بہن والا ہے او ڈاچی بول کے آندی ہے سونیا میں جیڑے بھی درخت کو لنگنی ہاں آقا درختاں دے پتے اے دانیاں میرے وال چک جاندیاں نے تے درختاں وچوں آواز آندی ہے نی نبی دی اے ڈاچی اے ساڈے تو پتے کھا لے ساڈے تو پتے کھا لے او ڈاچی بول کے آندی ہے سونیا تے میں سوچدی ہونی سا پتہ نہیں او نبی کون ہے جنہیں میرے تے پینا ہے پتہ نہیں او رب دا کیڑا حبیب ہے جڑا میرے تے سواری کرے گا تے ڈاچی بول کے آندی ہے سونیا میریاں دو تمناواں نے دیکھیا جے میرے نبی دی عظمت سننے واسطے آیا ہے میرے نبی نے فرمایا کیڑیاں تیریاں دو تمناواں نے ڈاچی بول کے آندی ہے لجپالا کا سونیا میری پہلی تمنا ہے کل محشر دے میدان دے اندر جب تسا جنت وچ جانا ہے بڑیا آلہ تو آلہ سواریاں ہونیاں نے آقا میری تمنا ہے اس دن تسی میرے تے بیٹھ کے جنت وچ جاؤ اس دن میرے تے بیٹھ کے تسی جنت وچ جاؤ میرے نبی نے فرمایا اسا تیری یہ دعا منگی اللہ نے قبول کر لئی دوجی گل کر ڈاچی بول کے آندی ہے سونیا آقا میری دوجی تمنا اے اینی گل کر کے ڈاچی دیاں اکھاں وچوں اتھرواں دی لڑی لگ گئی ہے ڈاچی روئی جا رہی ہے رو کے عرض کر دی ہے لجپالا کا اے تے میں نہیں جان دی کہ دنیا چھڈ کے پہلا تسی تر جانا ہے یا پہلا میں چلے جانا ہے آقا جی میرے تو پہلا تو تسی پردہ کر گئے جے تھوڑا وصال ہو گیا آقا رب کے دعا کرو تھوڑے جان تو بعد پھر میں بھی اس دنیا وچ نہیں جے جینا آقا تھوڑے تو بعد میرا دل دنیا وچ نہیں جے لگنا آقا تھوڑے تو بعد اللہ مینوں بھی موت عطا کر چھڑے میرے نبی نے فرمایا اللہ نے تیری اے بھی دعا قبول کر لئی ہن سجنا جدوں وقت گزریا ہے میرے کریم نبی دا جدوں وصال ہویا میرے کریم نبی دے وصال تو بعد ایک دن دو دن جدوں تیسرا دن آیا ہے میرے کریم نبی دی پاک بیٹی سیدہ طیبہ طاہرہ سیدہ زہرا دے دروازے تے شام دا ٹائم کسے دستک دیتی ہے میرے نبی دی بیٹی نے فرمایا نی فضا ویکھ اے بار دروازہ پیا کھڑکدا ہے ویکھ بننے کون آیا ہے بی بی فضا نے پوچھا لیکن آواز نہیں آئی ہے دوجی باری پھر دروازہ کھڑکیا میرے نبی دی بیٹی نے فرمایا نی فضا ویکھ بننے کون آیا ہے آواز دتی لیکن
لیکن جواب نہیں آیا. جدو تیسری مرتبہ دروازہ کھڑکیا ہے میرے کریم نبی دی پاک بیٹی اٹھی ہے, دروازے دیاں برلاں وچوں دیکھیا ہے پنے او اٹھڑی کھلوتی ہوئی ہے جس اٹھڑی دی اوتے تیرے تے میرے نبی سواری کر رہے سن. میرے نبی دی بیٹی نے دروازہ کھولیا ہے, اٹھڑی نے اپنے گوٹے زمین تے منہ تے مارے نے, ادھر سیدہ کائنات بھی بہ گئیاں. اٹھڑی نے اپنا سر میرے نبی دی بیٹی دی گودی وچ رکھیا ہے. اٹھڑی بول کے آندی ہے سیدہ تھوڑے بابل تو بغیر دنیا وچ دل نہیں جے لگدا, اگر کوئی سنیا دینا جے دے لو میں بھی اوتھے چلی ہاں جتے تھوڑے بابل گئے ہوئے سن, جتے تھوڑے بابل چلے گئے نے میں بھی اوتھے جا رہی ہوں. سیدہ کائنات نے انج کر کے اٹھڑی دا سر اپنے انج گودی وچ رکھیا ہے. تھوڑی دیر تو بعد جدوں انج سر پیچھے کیتا ہے اٹھڑی دی بھی روح نکل گئی ہے, اٹھڑی بھی فوت ہو گئی. میاں صاحب فرماندے نے اٹھڑی بول کے آندی ہے ہجر تیرا جے اے پانی مانگے تے میں خون نہ دے گیلا, اے چیخ کر دے تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شان, مصطفیٰ دی عظمت. میں کیا بندے تے بندے رہ گئے, جانور بھی مصطفیٰ نہ پیار کر دینے محبت کر دینے. تے اسی آج تھوڑا جا خیال کریے کہ امام غزالی فرماندے ہوندے سن تسی کیویں دا کلمہ پڑھیا ہے, تساں کیویں دا کلمہ پڑھیا ہے. کھجور دا سکا تنا مسجد نبوی دے اندر نبی پاک دی جدائی نہیں سہ سکیا, تسی کیویں دیو کہ نبی پاک دی یاد تانوں دیہاڑی وچ ایک واری آوندی بھی نہیں. اے ویکھ لو ڈبے وال ویکھ لو تسی پہلا, ہاں جی تاں ہی انہاں نے ویکھ لین پیکنگ ویکھ لین. ایمان دین کامیابی اے چاہندے ہو تے پھر کی کرنا ہے, مصطفیٰ دیاں اداواں نال پیار کرنا ہے. سرکار دیاں اداواں نال پیار کران گے اے دے اندر ہی کامیابی ہے, اے دے اندر ہی کامیابی ہے, اے دے اندر ہی مقام ہے. محفل ایک منٹ جی, ایک منٹ ہن کالے نہ پویا جے, توجہ رکھیا جے, توجہ. ٹائم تے واوا ہو گیا, سادات اکرام بھی بیٹھے نے. محفل جڑی ہوندی نا جی, قاری صاحب امام مسجد ہو جی, چلو سنت سجائی چہرے تے, چشتی صاحب بیٹھے نے, اے جتنے بھی انجمن عاشقان رسول دے غلام بیٹھے نے. محفل دا مقصد پتہ کی ہوندا ہے کہ اج جنے بندے گھرانوں چھڈ کے ایتھے بیٹھے نے, آ کے ایتھے بیٹھے نے, ایک کچھ نہ کچھ مصطفیٰ دی سیرت دے پھول جھولی وچ پا کے, اے نا جی, شاید کسی نو کو غصہ بھی لگے, کوڑی لگے گل, لیکن ہمیشہ کوڑی دوائی بندے دا بخار لاؤندی ہے. قل الحق و ان کان مرا, مصطفیٰ نے فرمایا سچ آکھو کسی نو مرچاں لگ دیاں لگ, سچ آکھو کسی نو کوڑی لگ دی گل لگے. اے محفل سجانا بڑی اچھی بات ہے, لیکن اے جو طریقہ کار ہے نا جی یہ غلط ہے. تہاڈا 3 دا ٹائم ہو چلا تقریباً پونے دن, ہاں جی 3 دا ٹائم ہو ہی گیا. مینوں دسو جڑے بندے نعتاں پڑھ کے گئے نے, ایک بندہ بھی اتنے موجود ہے جی, ہاں جی. مصطفیٰ کریم دی سیرت تے جدوں انگلیاں اٹھ دی ہیں, سرکار دی ناموس تے جدوں انگلیاں اٹھ دی ہیں تے جواب دے وے مولوی اگے ہو کے, جواب دے وے مولوی. کوئی نعت پڑھن والا چول مار جائے تے جواب دے وے. اے کنیاں ریلیاں نکلیاں, امام مسجد کتنے شہید ہو گئے,
کوئی ایک نعت خاں مینوں وکھاؤ جڑا ریلی وچ نکلیا ہوئے باہر. توجہ نہ سنیا جی باتاں میریاں. ساڈے ایک دوست نے، میں کاموں کی جمعہ پڑھاؤنا، اتھے ایک دوست میرے کو بہ گیا، قادری صاحب توجہ گل لگا کرن، توجہ نہ سنیا جی. وہ کہنے لگے جی میں انگلینڈ تو آیا، کاروبار میرا اتھے، میں پاکستان دا رہن والا. کہنے لگا انگلینڈ دے اندر میں ایک نعت سنی نیٹ دے اتنے، میں نمبر لیا دا. انہیں کہا جی میں کراچی رہنا، کراچی رہنا. انہیں کہا جی جناب میں جب پاکستان جا کے محفل کراواں تے آ جاؤ گے؟ انہیں کہا جی میں آ جاؤں گا. لو جی وہ بندہ پاکستان آیا، انہوں مینوں مسیتے بہ کے گل سنان دیا ہے. اللہ دا گھر ہے، رب دا گھر ہے، توجہ نہ سنیا جے. آندا قاری صاحب میں انہوں اتھے آ کے فون کیتا تے وہ مینوں کی آندا ہے؟ آندا 2 لاکھ روپیہ میری فیس آ، آن دا ٹکٹ بھی تو دینا ہے تے جان دا ٹکٹ بھی تو دینا ہے. وہ بندہ کی آندا شاہ صاحب، وہ بندہ اگوں پتہ کی آندا بول کے، وہ آندا گل سنو جی تانوں جو میں دیاں 2 لاکھ روپیہ تے ظاہر ہے تو آنا میں بڑا بڑا نعت خاں، تینوں آن دا ٹکٹ بھی دیاں، تینوں جان دا ٹکٹ بھی دیاں، تے پھر ظاہر ہے تیرے لیے پبلسٹی بھی کرنی پینی، فلیکساں بنوانیاں پینیاں. کی خیال ہے؟ انہیں کہا جی بالکل فلیکساں بنن گیاں، لنگر دا اہتمام بھی کیتا جائے گا، عوام آئے گی. انہیں کہا گل سن تینوں جو 2 لاکھ روپیہ دینا ہے، آن جان دی ٹکٹ دینی ہے، تے 30,000 روپیہ دے کے میں اپنے بیاہ تے نصیبوں نہیں سد لیں گا. وہ بندہ توجہ آندا 30,000 روپیہ دے کے میں گان والی نصیبوں نہیں سد لیندا، نہ کہ پبلسٹی کرنی پینی، نہ کوئی اشتہار لانے پینے. تے میں کیا کی ریا تیرے پلے، کی ریا اس نعت خاں دے پلے. سٹیج تے چڑھ کے کہنا سواری طیبہ سے چل پڑی ہے، مصطفیٰ تشریف لا رہے ہیں. تے میں کیا جدو مصطفیٰ آئے نے تے تو کتھے جا رہے ہیں؟ او موتیاں علی سرکار اسی او کی آندے نے، اسی کو 30,000 والے مولوی نہیں. سمجھ آ رہی بات دی؟ ہاں جی سواری، میں کیا سواری دا تو اعلان کرن دے ہیں، اتے چڑھ کے آنا میں تھا کیا مجھے کیا بنا دیا. میں کہ تو غوث بن گیا. اشباد قمر فریدی 30 سال ہو گیا داتا پڑھ دیا مصطفیٰ کریم دیا، 4 بال داڑھی دے تے نصیب نہ ہوئے. تے میں کہ تو آنکھیں میں تھا کیا مجھے کیا بنا دیا، دم دم تو وار دیا جنی میری عمر ہوئے. تے میں کہ 4 بال داڑھی تے تو مصطفیٰ تو وار نہیں سکتا، زندگی تو کٹھا تے سا وار نہیں مصطفیٰ. سمجھو اس باتاں نو. تے آندے سال اللہ تہاڈی بھی زندگی رکھے، اللہ انہاں سنن والیاں دی بھی زندگی رکھے. تے اپنا جڑا نا اے شیڈول بدلو. 2 نعت کا 1 منٹ جی 1 منٹ میں جڑی گل کرن لگا 1 منٹ بات سنو، 1 منٹ میری بات سنو، میری بات سنو 1 منٹ. تسی میرے بھائی ہو وڈے، 1 منٹ بہندے نے، میری بات سنو. ٹھیک ہے ٹھیک ہے رکھو تسی. میں جڑی گل میں اے تسی اپنی گل ڈائی جاندے ہو وچ حد ہو گئی میری، تسی سنتے نہیں. میں فوتگی دا نہیں جی نہیں، تسی اپنی گل میں نہیں کہہ رہا انہاں دے سمجھنے انہاں دے نہیں جی بس ہو گئی گل. تسی میری گل نہیں سمجھ رہے. مینوں 1 منٹ جنازے دی مینوں اطلاع دیتی گئی کہ جنازہ، ہاں جی بالکل میں اے نہیں کہہ رہا جنازہ اے اللہ دے کام نے، زندگی موت مالک دے ہاتھ وچ. 1 منٹ جی 1 منٹ میری بات سنو نا جی. تسی میں اے نہیں کہہ رہا او اللہ دے بندے ہو، میرا اے مقصد ہی نہیں جی. میں مقصد اے گل کرن دا